مینو کدی بھی کوئی خیال نہیں ہے کوئی گولی مار دے گا، مار دے جن مارنی ایسا کوئی پریشان، اچھا نہ اپنی مرضی نہ دنیا تے آیا نہ رہ سکتے ہیں۔ میں انہوں شاہ جی سنا دیا موت اے ٹنگا جڑیاں کمدیاں پیاں لوگوں دیا تہاڈیاں نہیں کمدیاں، تسی تے دلیراں دے شہر وچ رہن والے ہو نا۔ قول خالد بن الولید حين حضرت الوفات لقيت كذا وكذا زحفا فما في جسدي شبر الا وفيه ضربة بسيف او رمية بسهم او طعنة برمح وها نموت على فراشي حتفان في كما يموت البعير فلا نامت اعين الجبناء۔ ایک گل خالد بن ولید دی قبر تے میں ملک شام گیا نا تے آپ دی قبر تے حاضری دیتی تے اوتھے لکھیا ہویا سی ایک گل خالد بن ولید اس ویلے کیتی جدو دنیا تو جان لگے، کی گل کیتی؟ فرمایا میں بڑیاں بڑیاں جنگاں وچ حاضر ہویا، میرے جسم تے ایک بالش جگہ نہیں بچی جتھے تلوار تے تیر تے نیزہ نہ لگیا ہوئے۔ فرمایا خالد لکھاں لشکراں وچ موت نو تلاش کیتا، او دن تے نظر نہ آئی تے ہن خالد نو بستر تے ویکھ کے کمزور تے ہن موت آ گئی۔ اگلی گل خالد بن ولید نے بڑی وڈی کی، آخری گل اے بوز دلاں واسطے جنہاں دیاں ٹنگاں کمدیاں جا رہیاں ہر ویلے تقریر کرتے ہیں بھی او جی بند حالات نہیں ٹھیک، برما دیاں بچیاں چیخن، تقریر امن تے ہو رہی، امن تے پاکستان وچ امن تے تقریر ہو رہی، برما دیاں بچیاں تے کباب بنا کے کھا دے، سرکاری طور تے برما چ پابندی ہے مسلمان ڈبل روٹی تے انڈا نہیں کھا سکتے کہ دے مسلمان طاقتور نہ ہو جان۔ برما دے بچیاں تے بچیاں دیاں تے کمیزاں ویکھ کے تے انہاں دا جسم ویکھ کے بندہ ویسے چیخ ماردا کہ بھائی انہاں تے ایڈا وڈے ظلم، پھر انہاں بچیاں دے کباب بنا کے بت متا کھا دے۔ ایک واری تو انہاں بچیاں چیخ ماری ہونی نا کہ محمد بن قاسم ہن نہیں آنا، ایک واری تو انہاں چیخ ماری ہونی محمود غزنوی دے گھوڑے دوبارہ نہیں آنے، ایک واری تو انہاں چیخ ماری ہونی صلاح الدین ایوبی نہیں آنا۔ سانو مڑ کے کہندے مولانا امن سے بات کرو، میں کہا امن کردیاں ایک پاکستان بچا تواڈے کولوں، پورا کفر نے جویں سور فصل برباد کردا، پورا کفر نے افغانستان لتاڑ کے رکھ دیتا، چیچنیا لتاڑ کے رکھ دیتا، بوسنیا لتاڑ کے رکھ دیتا، یمن لتاڑ کے رکھ دیتا، عراق لتاڑ کے رکھ دیتا، شام لتاڑ کے رکھ دیتا، مصر لتاڑ کے رکھ دیتا، فلسطین برباد کر رکھ دیتا۔ اجے تسی امن دیاں گلاں کردے ہو؟ امن اس وقت ہوتا ہے کہ جب بلال کعبے کی چھت پر چڑھ جائے، اس دن حضور نے فرمایا آج جو ہتھیار پھینک دے گا ہم اسے بھی معاف کر دیں گے، جو حرم کعبہ میں آئے گا ہم اسے بھی معاف کر دیں گے، جو ابو سفیان کے گھر آئے گا ہم اسے بھی معاف کر دیں گے، جو حکیم بن نظام کے گھر داخل ہو جائے گا ہم اسے بھی معاف کر دیں گے۔ بدر وچ امن نہیں ہوگا، بدر ایک ٹھلا سی نا امیہ جڑا حضرت بلال نو کٹدا سی، جدو حضرت بلال نسی جاوے، ٹھلا بڑا سی نسی جاوے، حضرت بلال دی نگاہ پہ گئی، اس دن آپ نے نہیں فرمایا امن دا دن ہے، آپ نے نعرہ لایا، فرمایا نجا امیہ ہلاک بلال، فرمایا آج امیہ بچا تو بلال نہیں بچا، وہ نپو میں اس اسلام کی بات کرتا ہوں۔ برما کی بچیاں چیخے امن کا درس دیتا ہے، سب کچھ 400 قرآن کے نسخے بلگرام بیس پر امریکی فوجی جلائے، اسلام امن کا درس دیتا ہے۔ ڈاکٹر عافیہ صدیقی دی ماں میں کراچی ملیا، وہ کہنے لگی ہر روز 16 سال ہو گیا اس کڑی نو جیل وچ، ہر روز جب امریکی دروازہ کھول دین نا جیل دا تے ہس کے کہندے راتی محمد بن قاسم نہیں سی آیا تینوں چھڑان، اودی ماں نے مینوں کیا رو کے تے منہ دوسری طرف کر لیندی، میں کہا انہاں نوں کس نوں کون دسے کہ چیست یاراں بعد ازاں تدبیر ماں رخ سوئے میں خانہ دارت پیر ماں۔ اقبال کہندا ہے جنہاں سانو بھارنا سی، جنہاں سانو کہنا سی سمندر وچ گھوڑے پا دیو، اسی ویکھیا تے خود امن دے درس دے رہے اینا درس دینے سن نہ جہاد دے جناب، جدو آپو جہاد دے درس نہ کوئی نہ دیتے، آپو پاکستان وچ بیٹھ کے مسیتاں دے سپیکر بھی لوا مولوی بیٹھے، دسو یار سپیکراں تے اسی کی کردے سی؟ اللہ اکبر اللہ اکبر۔